السلام علیکم فرینڈز، تے چیک کرو جناب، ولایتی گلٹیر کھڑیاں کناں دے وچ جناب عالی بچے۔ اک ایہہ پپن ستا پیا جی، ٹھیک اے۔ تے تہانوں ایہناں دی ماں وی چیک کراواں گے، ایہناں دا باپ وی، ٹھیک اے۔ ٹینگو، ٹھیک اے جی، پہلے ناں دا ٹینگو سی، بعد چوں بھائی نے موتی رکھ دتا۔ تے تہانوں ون بائی ون سارے بچیاں دا شوق کراواں گے، ٹھیک اے جی۔ ایہہ ایہناں دی ماں کوکو، ٹاپ کوالٹی دے پاکستانی گلٹیر نیں جناب۔ شوق کرو تے انشاءاللہ تعالیٰ شوق دا مزہ آئے گا تہانوں۔ ایہہ ویکھو چیزاں، ٹھیک اے، تے انشاءاللہ تعالیٰ تہانوں شوق دا مزہ آئے گا۔ ہیلو، ہاں، چابی مل گئی۔ میں نا ویڈیو بنا رہیا، بس دروازہ لایا، تیرے بچے دی ویڈیو بنا رہیا میں، کردا کال۔ تے چیک کرو جی، تہانوں ون بائی ون سارے چیک کراؤندے آں بچے، ٹھیک اے جی۔ ہیں؟ 19 مئی بچیاں the date of birth آ تے اج جمعۃ المبارک دا جناب عالی شام the time آ، ٹھیک اے۔ اج کنی تاریخ ہو گئی جی؟ اج 10 تاریخ آ۔ اج 10 تاریخ آ، جمعۃ المبارک دا دن آ جناب، بڑا پیارا۔ تے اج ویڈیو بنا کے جناب دوستاں نوں شوق کراؤن لگے آں۔ کچھ بچے گلی بوری تے ستے پئے آ، ٹھیک اے۔ تے تہانوں ہنی اسیں اپنا نا ون بائی ون سارے بچے چیک کراؤندے آں جی۔ ایہہ کنڈی پرے کرو۔ ایہہ کالی اکھ والا بچہ، ٹھیک اے جی، متھے تے عینکاں لگیاں ہوئیاں۔ ایہہ ایہناں دی والدہ کوکو، ٹھیک اے، کھڑیاں کناں دے وچ گٹھ پوچھ آ۔ ایہہ اوہی کوکو آ جی جیہڑی میرے کول تلہ گنگ توں آئی سیگی تے اسیں پہلے سیل واسطے لائی سی، فیر عبید بھائی نوں دے دتی، ہیٹ تے آ گئی تے اسیں جا کے رنگ پور توں جا کے کراس کروا کے لیائے، ٹھیک اے جی۔ ٹھیک اے، تے رنگ پور توں جا کے اسیں کراس کروا کے لیائے آں۔ مدر the quality تہاڈے سامنے آ، ٹیل ویکھ لو، اک گٹھ جنی ٹیل آ، بالکل چھوٹے چھوٹے کن آ، ٹھیک اے۔ ہن تھوڑی اگریسو ہوئی آ، مینوں پیندی آ، عبید بھائی نہیں پیندی۔ ویسے ماڑا جیہا ایہدے کن دے نال نا فنگر لا کے ایہدے کن دا سائز چیک کرائیے۔ پچھلی ویڈیو چ وی میں چیک کرایا اندرلی سائیڈ توں ذرا، کیونکہ تھوڑی جیہی اگریسو ہو گئی اے۔ تے ایدھر ایس کن توں دکھانا، کیمرے سامنے آؤنا، کداں شاید چیک کرائی دا اے۔ موبائل مینوں دے دے ایدھر۔ اک کن پھڑ اتوں یار، انگل رکھ اوہدے نال ایس طرح۔ آہ دیکھ لو جی، تقریباً 3 انچ دے کن نیں مڈھ توں لے کے، ٹھیک اے۔ بالکل چھوٹے چھوٹے کن آ، خوبصورت چیز آ ماشاءاللہ۔ ویکھ لو جی، ہیڈ کتی دا کڈا آ، گھٹ ای فیمیلاں دے سر ایداں دے ہون گے۔ تے نیکسٹ تہانوں بچے وی چیک کراؤندے آں جی۔ ایہہ فیمیل آ، لائٹاں چلا، ایتھے نظر نہیں آ رہیا، روشنی نہیں آ رہی۔ ٹھیک اے جی، ایہہ فیمیل آ تے ایہہ پیدائشی لنڈی اے۔ ایہہ میں تہانوں چیک، دوویں اکھاں دیاں چھینیاں جے۔ ایہناں دا باپ جیہڑا سی اوہ پیدائشی لنڈا سی تے بالکل پوچھ نہیں سی ہیگی، مگر ایہدی بالکل اینڈ توں کر کے نہیں ہیگی، ٹھیک اے۔ تے ایہہ اک فیمیل ہیگی اے، ٹھیک اے۔ چلدے پھردے آ بچے ہن تے آپ وی پرتاں چ کھا پی لیندے آ۔ تے نیکسٹ تہانوں میل چیک کراواں۔ ایدھر آ کے پھڑ کے بہہ نا باہر۔ ایہہ ماشاءاللہ ہیوی کلاس the میل آ، ٹھیک اے۔ تے ایہہ چیک کرو جی، ایدھر نوں آنا تھوڑا جیہا، روشنی واضح ہووے۔ ایدھر، ایدھر، ایس سائیڈ تے بہہ ایدھر۔ ہاں، ہن صحیح نظر آ رہیا جی۔ تھوڑا نیچے کرنا۔ ایہہ ویکھو جی، ٹھیک اے، ایہہ میل آ جیندا کہ اک اکھ ہلکی جیہی کالی آ تے اک سائیڈ کالی آ، ٹھیک اے۔ ہاف ناساں کالیاں تے ہاف ناساں سفید آ تے اندروں کن کالا ہیگا۔ تے ایہہ ماشاءاللہ میل آ۔ ساڈے کول ایس ٹائم صرف اک میل the choice ہیگی، نیچے چھڈ دے کوئی، میں دوسرا میل پھڑدا، ایہدے نال ای رکھیں ذرا۔ تے اک ایہہ میل آ جیندیاں دونوں اکھاں کالیاں، آہی اے نا؟ نہیں، ایہہ فیمیل آ۔ ایہدے نال الگ فیمیل آ۔ ماشاءاللہ میل تے فیمیل دوویں اکو جیہے نیں، ٹھیک اے۔ ایہہ چیک کر لو، ایہہ اک ایہہ فیمیل جے، ٹھیک اے، کالیاں اکھاں والی، گلابی ناساں نیں تے اکھاں دوویں کالیاں ایہدیاں۔ نیچے چھوڑ دینا دوواں نوں ذرا، ٹھیک اے جی۔ ایہہ تن بچے تہانوں شو کرواتے نیں۔ ایہہ چھینیاں اکھاں والی وی فیمیل آ تے ایہہ کالیاں اکھاں والے جیہڑے نیں، ایہہ میل آ تے ایہہ فیمیل آ۔ اک میل ایتھے ہور بیٹھا ہونا جی۔ ایہہ پیا جی میرے خیال۔ اوہ، کی ہو گیا؟ شارٹ پے گئی اے۔ بڑا تبک اٹھیا۔ ایہہ میل وائٹ آ تے ایہدا ہلکا جیہا بھروٹا کالا تے کن کالا۔ ویسے مینوں پھڑ کے دکھاؤ ذرا نا۔ تے ٹھیک اے جی، سر دکھا دین کر تھوڑا جیہا۔ ایہدا ہلکا جیہا بھروٹا کالا جیہا تلک لگا تے اک سائیڈ توں ایہدا اندروں کن کالا، باقی ماشاءاللہ سارا وائٹ آ۔ تے بچیاں دے ہیڈ شیڈ ویکھ لو تسیں، نیچے چھڈ دین ذرا۔ تے اوہ میل اک مال چلا گیا، ٹھیک اے۔ اک ایہہ میل جے، دوسرا میل میں تہانوں دس دواں، ایہہ کالی اکھ والا میل آ، ٹھیک اے۔ ایہہ دونوں بچے میل نیں، یعنی کہ نر وا۔ باقی تن مادیاں نیں۔ ماشاءاللہ چیک کر لو، بچیاں دی صحت مند بچے نیں، تگڑے بچے آ، چیک کر لو۔ اج ایہہ 20-21 دن دے ہو گئے آ۔ ایہہ دیکھو جی، ٹھیک اے جی۔ ایہہ دونوں میل آ تے ہاں جی، ایہہ دونوں میل آ، ایہہ دونوں فیمیل نیں، کالی اکھ آلی تے چھینیاں اکھ آلی۔ اک فیمیل رہ گئی آ، اوہ میں تہانوں دکھاؤنا وی، بالکل وائٹ آ، صرف اوہدی کمر دے اپر نشان آ ہلکا جیہا۔ گلابی ناساں نیں مادی دیاں، ٹھیک اے۔ تے ایہہ وی لنڈی اے، ایہہ زیادہ لنڈی اے، اپنے باپ ورگی اے، ٹھیک اے۔ تے ایکٹو we ماشاءاللہ ساریاں نالوں زیادہ وا۔ آہ ددھ کئی واری مینوں ددھ چنگان لگے آ۔ ایہہ چیک کرو، کالا ڈبہ نظر آ رہیا، صرف چھینا ڈبہ جے۔ ایہی اک ایہدے جسم تے نشان آ۔ تے باقی ایہہ پیدائشی لنڈی آ، باپ آریاں دی وی ٹیل نہیں ہیگی۔ پنک نوز دے وچ آ، ماشاءاللہ سوہنی فیمیل آ۔ تے بس آہ اکٹھیاں کریو ذرا تن فیمیلاں نا۔ ایہہ تن فیمیلاں جے، اک، دو تے تن، ٹھیک اے جی۔ ایہہ تن فیمیلز آ تے ایہہ دو میل نیں۔ تہانوں واضح ایس کر کے کر دئیے کہ ایہہ میل اے، اک ایہہ میل اے۔ سارے بچے اک دفعہ اکٹھے کریو ذرا، ٹھیک اے جی۔ تے بٹھائیں ذرا نا ساریاں نوں اکٹھے نال نال جوڑ کے، ایہنوں وی بٹھا نال ای ایتھے تاں۔ ایہہ چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ سارے بچے نیں، پنج بچے نیں ولایتی گلٹیر دے جناب، تہانوں جیہڑے شو کر دتے اسیں۔ دیکھ لو، تہاڈی سکرین تے سانوں نظر آ رہے نیں جناب، ٹھیک اے۔ ایہہ پنج بچے آ تے ایہہ ایہناں دی ماں وا کوکو۔ کوکو نوں تہانوں باہر کڈھ کے وی دکھا دینے آں، ٹھیک اے۔ ایتھے اندر تہانوں صحیح نظر نہ آندی ہوئے گی تے باہر کڈھ کے تہانوں چیک کرا دینے آں۔ ایہہ پنج بچے جناب جیہڑے سیل کرنے آ۔ اج 10 تریک دی فریش ویڈیو ہیگی آ، چھیواں مہینہ، 10 جون 2022۔ کراس دی ویڈیو، باپ دی ویڈیو، ہر چیز ساڈے کول جناب موجود ہیگی آ۔ بھائی صاحب، کوکو نوں کھولو۔ تے ٹھیک اے، ہن نال تھوڑی جیہی اپنی ویڈیو وی ہو جاوے۔ تے لے آ، باہر لے آ ذرا، اک سنگلی پا لیا۔ کراس دی ویڈیو وی موجود آ، ٹھیک آ، باپ دی ویڈیو وی موجود آ، سارا کجھ ہیگا۔ انشاءاللہ تعالیٰ تہانوں اوہ وی مل جائے گا۔ جیہڑا دوست ویر انٹرسٹڈ ہووے، ساڈے نال رابطہ کرے۔ تے عبید بھائی کوکو نوں لے کے باہر آ رہے آ تے ذرا ایتھے باہر کڈھ کے ٹردیاں پھردیاں صحیح نظر آ جائے گی۔ تے ایہہ جناب عالی فار سیل ہیگے آ بچے۔ لوکیشن ہیگی فیصل آباد دی، ٹھیک اے۔ تے اپنے کول ای آ، ایدھر لیا۔ تے ایہہ تہانوں چیک کراؤن لگے جناب، کھڑی کر ایتھے۔ ایہہ ماں جے بچیاں دی، ٹھیک اے، کوالٹی ماں دی۔ روک کے رکھ کوکو، کوکو۔ تے ایہہ بچیاں دی ماں جے، ماں the quality we تہاڈے سامنے اے۔ ہیڈ ویکھ لو ماں دا، ایتھے سدھی ہوئی جے، کن شن وی عین سدھے کیتے نیں، ٹھیک اے کوکو۔ تے اچھی تے دلیر فیمیل ہیگی آ، تکڑی آ، اپنی نسل چ بڑی پوری آ۔ ایہنے پیشاب کرنا ہونا۔ تے جنی دیر تک کوکو کردی اے پیشاب، تسیں کر دیو چینل سبسکرائب تے نال ای ویڈیو نوں کر دیو لائک تے کمنٹس کر کے دسیو کیسی لگی جی اج دی ویڈیو۔ تے کوکو نے لا لیا سٹینڈ، تہانوں اک دفعہ فیر دکھا دینے آں تسلی دے نال، تاکہ کوئی جیہڑے دوست ویر دور دراز دے رہنے والے نیں، اوہناں دے کوئی شک شبہات نہ روے چیز the quality وچ، نسل دے وچ۔ تے الحمدللہ تہانوں پتہ پنجابی شوق تے جو گل کری دی آ، اوہی ہوندی آ جناب۔ کدی ساڈی گل دے وچ کوئی فرق نہیں ہویا، ٹھیک اے۔ جو دسی دا وا اوہی دئی دا وا، جو دکھائی دا اوہی پہنچائی دا۔ ویسے لے ادھر ذرا فیر۔ تے آ رہی اے کوکو ہن ادھر واپس۔ لے لے کوکو، آ جا، آ جا، آ جا۔ تھوڑی تہانوں ٹردی پھردی دی چال وی دکھا دئی جاندی۔ ایہہ آ رہی اے کوکو، ٹھیک اے جی، چیک کر لوو تے کمنٹ وی کر کے دسیو جناب کیسے لگے جے۔ پنج بچے آ، دو میل آ، تن فیمیلاں نیں، ٹھیک اے۔ تے جنہاں دے وچوں اسیں تہانوں اک میل دواں گے تے تن فیمیل داں گے۔ اک میل اسیں اوہنوں دینا اپنا، جنہاں کولوں کتی کراس کروائی سیگی، اک بچہ سی، اوہناں نوں دینا جے۔ ایہہ اج فریش ویڈیو آ جی، تہانوں ایس کر کے دس رہے آں۔ اج کنی تریک اے؟ 10 تریک، چھیواں مہینہ، 2022۔ انشاءاللہ اج رات ای ویڈیو اپلوڈ ہو جائے گی۔ تے جیہڑا کوئی دوست وی لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر لے تے انشاءاللہ کارگو دی سہولت دے نال چیز تہانوں مل جائے گی۔ ایس نال اپنے ویر نوں ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو، فیر ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔